اول حمد ثنا الہی کہ جو مالک ہر اس دا نام چتارن والا تے کس میدان نہ ہردا اس دا نام چتارن والا تے کس میدان نہ ہردا میں انا تے تلکل رستہ تے دیوے کون سنبھالا او تکے دیول والے بوتے کہ تو ہاتھ پکڑن والا تکے دیول والے بوتے کہ تو ہاتھ پکڑن والا تے برے بندے نو میں لبل ٹریا تے برا نہ لبیا کوئی تے جد میں اندر اچاتی ماری تے میں تو برا نہ کوئی او جد میں اندر چاہتی پائی تے میں تو برا نہ کوئی تے آئی جان شکنجے اندر تے جوں ویلنے وچ گنا کہ رونو کو ہن رو محمد تے جے ہن روے تے منا کہ رونو کو ہن رو محمد جے ہن روے تے ملنا تے جس دل اندر عشق نہ رچیا تے کتے اس تھی چنگے
کہ مالک دا در مول نہ چھڈے دے تے صابر بکھے ننگے کہ مالک دے در راکھی کر دے تے صابر بکھے ننگے تے صدا نہ باغی کہ صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بہاراں صدا نہ ماپے حسن جوانی کہ صدا نہ صحبت یاراں کہ صدا نہ ماپے حسن جوانی کہ صدا نہ صحبت یاراں تے پائی پائیاں دے دردی ہوندے تے پائی پائیاں دیاں باواں کہ پائی پائیاں دے دشمن ہوندے تے پائی پائیاں دیاں باواں کہ باپ نے سردا تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرل کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی او ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی تے ماں مرے پیکے مکدے تے پیو مرے کر ویلا تے شالا ویر نا عمرن کسے دے نہیں تاں اجڑ جاندا جے میلا اور میاں صاحب فرماندے نے کہ دکھیے دی گل دکھیا جانے او سکھیے نو کی خبراں او سجن جنا دے او موت نے مارے تے او روندے تک
تک قبراں سجن جنا دے موت نے مارے تے یو روندے تک قبراں تے جیون جیون یہ جھوٹا نام تے موت کھڑی سر اتے لکھ کروڑ تیرے تھی سونے تے خاک اندر جا ستے لکھ کروڑ تیرے تھی سونے تے خاک اندر ستے تے لیو یار حوالے رب دے تے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے